سیریس؟ اچھا، کیا بات ہے۔ ہور کوئی کسے چیز دی ضرورت ہوئے؟ نہیں، نہیں، جزاک اللہ، سارا کچھ۔ اچھا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چک کے رکھ کم ذرا۔ بس یار۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے تے اسی وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جناب سوٹ بوٹ پا کے تے اسی آ گئے آں جناب سردار مارکیٹ دھمتھل دے وچ۔ جناب اج پروگرام ہے ساڈا ولیمے دا، روٹی کھول دیو پروگرام، کیا بات ہے۔ تے دوستو اج بڑا مزہ آنا اج دے ولاگ دے وچ، تے تسی ویڈیو مکمل ویکھنی ہے۔ تے جیہڑے دوست ساڈے چینل تے نیں نویں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو چینل تے آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تے تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ٹھیک ہے دوستو، تے جناب اج بڑا اچھا پروگرام ہے تے بڑا وڈا پروگرام ہے، کیونکہ ساڈے ویر دا جناب اج ہے ولیمہ، دعوت ولیمہ۔ تے جناب سارے دوست، سجن، ساتھی تے ساڈے بھین بھرا، مہمان بڑی دوروں تے نزدیک توں آئے دے نیں جناب روٹی کھان، کھانا کھان، ویاہ چ شمولیت کرن۔ تے جناب تہانوں وی اج نظارہ وکھانے آں کہ جناب کنج جناب ساڈے پروگرام ہوندے نیں۔ ٹھیک ہے دوستو، آؤ فیر چلیے تے مزید تہانوں پروگرام جناب وکھائیے، کھانا کی کی بنائیے، اج دا مینیو وی تہانوں جناب تہاڈے نال کرنے آں شیئر۔ پہلے جانے آں کچن دے اندر تے اوتھے جناب کرنے آں کک نال ملاقات تے جناب نالے اوہناں نوں پچھنے آں کی کی بنایا جے اج دے پروگرام دے وچ۔ ٹھیک ہے جی، آ جاؤ فیر۔ لو جی، استاد ہوراں نوں ملو، کی کی بنایا اج؟ کی ہے استاد جی بنایا؟ قورمہ چکن دا۔ چکن دا قورمہ۔ ہور؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پلاؤ؟ کیا بات۔ چینی پلاؤ۔ چینی پلاؤ جی۔ اگے آؤ جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سٹیم جی؟ ہاں جی، چکن دا سٹیم۔ کیا بات ہے۔ ویکھو استاد ہوراں دی کاریگری جناب، فنکار جناب کک نیں ایتھوں دے۔ ماشاءاللہ جی۔ چنا چاٹ۔ چنا چاٹ جی۔ کیا بات ہے، استاد ہوری جناب ہر قسم دی ڈش تیار کر سکدے نیں تے بہترین کک نیں ایتھوں دے جناب، ایس مارکی دے جناب۔ اج اپنا دس رہے نیں فنکاریاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ رشین سالٹ جی۔ ہاں جی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ برف چ رکھی دی استاد جی؟ ہاں جی۔ کیا بات ہے، برف چ رکھی ہوئے تے مزیدار کم ہے۔ ماشاءاللہ جی استاد جی، کیا بات ہے۔ خشک میوے۔ آہا ہا ہا۔ گڑ والے چول۔ گڑ والے چول جی۔ آہ پنجابی کم دیسی، ہیں؟ کیا بات ہے، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اوہ چاہ آ۔ سوہنا لنگر پکایا دا استاد ہوراں۔ سبز چائے، ہیں؟ کیا بات ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، دیسی دودھ دی، خالص دودھ دی۔ اے فیصل بھائی، ندیم بھائی، امتیاز بھائی جناب، گریٹ یوٹیوبر جناب، ساڈے سینئر وی تشریف فرما نیں اج دے پروگرام دے وچ۔ تے ایہہ جناب ایدھر ویکھو جی، ساجد بھائی جناب، ایہناں نوں وی تسی جاندے ہی ہو، ماشاءاللہ۔ کیا بات، کیا بات ہے۔ ایہہ وی یوٹیوبر نیں، بڑے اچھے نعت خواں نیں ماشاءاللہ۔ تے ایہہ وی جناب سعودی عرب توں تشریف لے کے آئے نیں ایہہ شادی پروگرام واسطے۔ کیا بات ہے۔ ایدھر جناب شاہین اسلم بھائی آئے نیں، ایہہ سیالکوٹوں آئے جے ساڈے بھائی۔ ایہہ جے بھائی جناب بیٹھے دے نیں، لاہور توں آئے نیں، بڑی بڑی دوروں۔ ایہہ ساحل بیٹا ساڈا بھتیجا جناب، لاڈلا چھندا، کیا بات ہے۔ ایہہ وی بڑی دور گیا دا سی پڑھائی کرن تے اج ہی آیا ایہہ وی پروگرام اٹینڈ کرن۔ ایہہ جناب ساڈے قاری صاحب تے استادِ محترم وی جناب تشریف فرما نیں جناب اج دے پروگرام دے وچ۔ اج دے پروگرام دی جناب شان، آن، پہچان۔ ایدھر بیٹھو۔ بیٹھو سر۔ ایہہ تھوڑا جیہا کرسی ایدھر کرنا سی تھوڑی جیہی۔ آ جاؤ، آ جاؤ، ایہہ اگے کر کرسی۔ ایہہ اپنے پنڈ دا، محلے the group اے جناب۔ توں اگوں ہتھ لا لے تھلے یار، کی کرن ڈیا تیں؟ چک کے رکھ کم ذرا۔ کھاؤ یار، کی ہو گیا؟ ایہہ ویسے ہی اے۔ ہاں جی ماموں جی، ٹھیک اے کم؟ تے سانوں نئیں جے کھلانی؟ ایدھر نوں کرو ہاں چمچ۔ بس ٹھیک اے، کھا لئی اے۔ جناب، ایہہ فہد بھائی جناب آئے دے نیں سیالکوٹ توں، اج ساڈے خصوصی گیسٹ، مہمانِ خصوصی، اج دے پروگرام دی جناب شان۔ ایہہ یاسین بھائی، جنید بھائی، ایہہ گھمن بھائی، ہور جناب سب خیریت؟ ٹھیک۔ ٹھیک اے، مزیدار اے کم۔ ہاں بھائی، ٹھیک اے کم، مزیدار اے۔ سلو نیں؟ او ڈلیوری جلدی لیاؤ۔ ایہہ منڈے جیہڑے نیں کھان پین والے نیں، ینگ سٹار نیں، دھانگڑ جناب، بابے سعد ورگے۔ کیا بات اے۔ تے سپیڈ وی وکھا اوہنوں تھوڑی جیہی ویڈیو دے وچ۔ وڈا پروگرام اے ماشاءاللہ جی، سوہنا جناب، تے عوام کھانا کھا رہی اے ماشاءاللہ، انجوائے کر رہی اے۔ تے سوہنی مارکی اے جناب، ایہہ مارکی دے جناب آنر نیں منیجر صاحب۔ کیا بات اے، کیا بات اے، چک کے رکھ کم ذرا۔ بس یار۔ آ ویکھو جی، افضل کاکا جناب کھا رہیا اے جناب، سپیڈ چیک کرو ایہدی۔ رشین سالٹ، چنا چاٹ۔ سپیڈ چیک کرو تسی، سپیڈ۔ پھڑ لو، پھڑ لو، اوئے روٹی کھول دیو۔ کھل گئی جے۔ فخرِ پنجاب۔ کھا لیا سب کچھ؟ اچھا۔ فیر؟ مزہ آیا روٹی دا کہ نئیں؟ اچھا جی۔ کمال ہو گیا۔ مینیو گنو اک واری۔ مینیو گنوا دے۔ کی کی سی؟ اچھا، اچھا۔ تلیا گوشت۔ اچھا۔ بھجا گوشت۔ ٹھیک اے۔ مٹھے چول۔ ٹھیک اے۔ بداماں والے چول۔ کیا بات اے۔ مربے والے چول۔ بلے بلے۔ ایہناں چولاں چ ای وڑیا رہیا تے 12 مینیو بن جانگیاں نیں۔ اچھا جی۔ اگے لونے چول۔ مزہ آیا کہ نئیں کھانے دا؟ وڈا پروگرام۔ ایہہ جی امتیاز بھائی نیں ماشاءاللہ، تے کیا بات اے، ایہناں دیاں مٹھیاں مٹھیاں گلاں توں مزے لوو اج۔ مٹھے چول کھانے جے تے میرے کول ای آ جاؤ ٹائم۔ آئے ہائے ہائے ہائے۔ گڑ والے چول، گڑ والے۔ ہاں جی۔ ایہہ وکھاؤ تے سہی اک واری سانوں۔ میں تہانوں بول ای وکھالنا۔ آئے۔ میں جیہڑیاں چیزاں گنیاں نیں، جھوٹھ تے نئیں ماسا وی ماریا، میں تاں کوئی مولوی ہو کے ایویں ایویں کری جاندا۔ ٹھیک ہو گیا۔ وچ کی کی پایا دا ایہدے؟ ایہدے وچ میں ہن کیہڑیاں کیہڑیاں گناں، 17 مینیو نیں ایہدے وچ۔ اچھا۔ کھویا، کھویا۔ ہائے۔ کھویا وی اے۔ لو جناب، ویکھو ایدھر۔ ہیلو۔ ٹھیک اے کھانا؟ مزہ آیا کھانے دا؟ اچھا، ہور کچھ چاہیدا اے؟ بس، اینی جلدی رج گئے او؟ حافظ صاحب، ہور کوئی چیز؟ ہاں، ایہناں نوں تے مزہ ویسے ای بڑا آ رہیا ماشاءاللہ۔ مزہ آ رہیا کھانے دا؟ سیریس؟ اچھا، کیا بات اے۔ ہور کوئی کسے چیز دی ضرورت ہوئے؟ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیہنوں؟ نہیں آ رہیا؟ میں کہیا نہیں آ رہیا تے پچھ لینے۔ حافظ جی، ہور کچھ چاہیدا اے؟ ایہہ حافظ ظہیر صاحب جناب، کیا بات اے ماشاءاللہ۔ بابر بھائی تے اپنا وحید صاحب۔ نہیں، کسے چیز دی ضرورت اے؟ مزہ آیا روٹی دا؟ ٹھیک اے۔ مزہ آیا استاد جی روٹی دا؟ ہور کسے چیز دی ضرورت؟ کیوں سلطان بھائی؟ اچھا، کیا بات۔ ایہہ ماشاءاللہ چاہ وی لگ گئی اے ایتھے۔ آرام نال، پیار نال، پیار نال۔ گرم بڑی اے تے ڈولھنی نہیں، ضائع نہیں کرنی۔ بلال بھائی نے اپنے۔ او کھانا کھادا اے؟ مزہ آیا ای کہ نہیں؟ اچھا، ہور کوئی کسے چیز دی ضرورت؟ تے چاہ نہیں پینی؟ پیو سر چاہ۔ وے عوام لڑن ڈئی دی او چاہ توں اوئے۔ او آرام نال، آرام نال، ڈسپلن نال۔ کم شروع کر دتا جے۔ ایہہ وے۔ او یار، پاکستانیت دی نشانی اے، ہور کی اے؟ یار، ڈسپلن نال، نہیں مکدی، نہیں مکدی۔ لو بھئی دوستو تے سجنو تے بیلیو، تے پروگرام ہو گیا جے اینڈ۔ مک گیا کم سارا جناب، عوام ٹر گئی آ گھرو گھری تے ہن اسیں وی چلیے۔ تے اج دی ویڈیو ایتھے ای اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی، کمنٹ کر کے ضرور دسنا۔ تے دعاواں دینیاں نیں ساڈے دولہے نوں، چھوٹے ویر نوں، لاڈلے ویر نوں، کہ اوہدی زندگی جیہڑی اے نا ہن نویں جیہڑی سٹارٹ ہوئی اے، اللہ تعالیٰ اوہدے چ برکتاں پائے تے جناب پیار پائے دوواں جیاں چ، تے پیار محبت نال زندگی گزارن تے جناب رحمتاں برسن اوہناں تے۔ ٹھیک اے دوستو، تے فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اودوں تک سانوں دیو اجازت، اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، تے ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے۔ سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔